مدائن فتح ہویا، مدائن حضرت عمر کے زمانے میں رضی اللہ تعالیٰ عنہ، صحابہ جمع ہو گئے. آپ نے فرمایا سارا بیت المال نہ دسترخوان ہوتے رکھ دو، سارا انڈیل دو. فبدا الیہ الحسن ابن علی، سب تو پہلے مال غنیمت دا مال لین واسطے امام حسن آئے. فقال یا امیر المومنین آتنی حقی مما افاء اللہ علی المسلمین. سب تو پہلے امام حسن آئے تو انہوں نے کہا امیر المومنین اے جڑا ساڑا حصہ بندا ہو دے جو دیو. فقال له الرہب والکرامہ، حضرت عمر ویکھ کے فرمان لگے جی مرحبا مرحبا، وہ تہاڑیاں عزتاں دیاں کیا باتاں جی. وَأَمَرَ لَهُ بِأَلْفِ دِرْهَمٍ، آپ نے فرمایا 1000 درہم امام حسن کو دیو. ثم انصرف، امام حسن کہے بدر الحسین ابن علی، پھر امام حسین آئے. فقال یا امیر المومنین آتنی حقی مما افاء اللہ علی المسلمین، کہنے لگے امیر المومنین جڑا حسین دا حق بندا ہو دیو. فقال له الرعب والکرامہ، فاروق اعظم کہنے لگے مرحبا مرحبا جناب، ساری عزتاں دے تسی مالک کو بادشاہ ہو، شکر ہے تسی تشریف لے آئے ہو. فامر له بألف درہم، آپ نے فرمایا 1000 درہم دیو حسین نو. فبدر ابنہ عبداللہ ابن عمر، انہاں دے پیچھے عبداللہ بن عمر آ گئے، حضرت عمر دے صاحبزادے. فقال یا امیر المومنین آتنی حقی مما افاء اللہ علی المسلمین، کہنے لگے امیر المومنین اور جڑا میرا حق بندا ہے ابا جی او مینوں دیو. فقال له الروح اور والکرامہ، آپ نے فرمایا پترا تینوں ہی مرحبا، تو ہی عزت دا مالک. وامر له ب500 درہم، آپ نے فرمایا انہوں 500 درہم دیو. فقال یا امیر المومنین انا رجل مشید اضرب بالسیف بین یدی رسول اللہ والحسن والحسین طفلان یدرجان فی سکک المدینہ توتیہم الفا الفا و توتینی ب500. اے تے روٹی ٹکر دے جھگڑے نا، صحابہ تے اہل بیت دے جڑے جھگڑے امام کہنے لگے جدو 500 درہم دیتے نا تے حضرت عبداللہ بن عمر کہنے لگے جناب میں رسول اللہ دے سامنے جہاد کیتا تلوارہ لے کے میں میدان وچ گیا، اس ویلے حسن تے حسین مدینہ پاک دی گلیاں وچ بچے سن چل دے سن، تے میں ایڈا مضبوط آدمی مینوں 500 تے انہاں نوں 1000. آپ نے فرمایا نعم، ہاں ہاں ٹھیک ہے نا، تینوں سمجھ کوئی نہیں جی حسن تے حسین جا حصہ لینا ہی نا تے فاتنی بے ابن کا ابیہما و امن کا امہما و جدن کا جدہما و جدتن کا جدتہما و امن کا امہما و خالن کا خالہما و خالتن کا خالتہما. اس تو بعد کیڑے جھگڑے رہ جاندے؟ فرمایا ہاں ہاں تجھے پتہ نہیں کہ میں نے ان کو کیوں دیا، تجھے پتہ نہیں اگر تو ان جیسا حصہ اتنا لینا چاہتا ہے تو فاتنی پھر میرے کو لیا. حسن تے حسین جگہ پہلے پیو لیا، پھر انہاں جیسی امی جان لیا، پھر انہاں جیسے نانے لیا، پھر انہاں جیسی نانی لیا، پھر انہاں جیسا چاچا لیا، پھر انہاں جیسا ماموں لیا، پھر انہاں جیسی خالہ لیا. کیوں جی؟ آپ نے فرمایا جا انہاں جیسے اے تو رشتے نہیں لے آ سکتا. فَأَمَّا أَبُوهُمَا فَعَلِيُّ الْمُرْتَضَىٰ وَأَمَّا أُمُّهُمَا فَفَاطِمَةُ الزَّهْرَىٰ وَجَدُّهُمَا مُحَمَّدٌ الْمُصْطَفَىٰ وَجَدَّتُهُمَا خَدِيجَةُ الْكُبْرَىٰ وَأَمُّهُمَا جعفر بن أبي طالب وَخَالُهُمَا إبراهيم ابن رسول الله وخالتهما رقیہ وأم کلثوم ابنتا رسول اللہ. میں جاندہ تو انہاں دے ابا جی کون؟ علی مرتضیٰ ون، انہاں دی امی جی فاطمہ الزہرا ون، انہاں دے نانا جان محمد مصطفیٰ ون، انہاں دی نانی جان خدیجۃ الکبریٰ ون، انہاں دے چچا جان جعفر ابن ابی طالب ون، انہاں دے ماموں حضرت ابراہیم بن رسول اللہ، تے انہاں دیا خالہ جاندہ کون؟ حضرت رقیہ تے حضرت ام کلثوم. لیا رشتے نہ جو کیوں جی؟ اس تو بعد کوئی گل رہ جاتی؟ اے جڑے جھگڑے جناب یہ تو روٹی پانی دے جھگڑے، بس اس تو بعد کوئی گل رہ جاتی ہے. پتر نال گل کیتی، لکھاں سلام ہون عبداللہ بن عمر تے، شکر ہے انہاں اپنے ابا جی کو پوچھ لیا. کیوں جی؟ بعد وچ رہی تے کہنے سے جی وہ حضرت عمر ایویں جیب وچ 1000 نکل گئے سی
تے اپنے پتر واسطے انہاں کیا میں تا پوچھیا تاکہ قیامت تک تے آل بیت تے صحابہ دے جھگڑے کرن والے دے منہ تے جُتی کہ صحابہ تے آل بیت تے ایویں آپس وچ پیار سمجھ رہا لو جی بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن کہ یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت